السلام علیکم سجنو تے بیلیو۔ مسجداں دے وچ بابے زیادہ کیوں آؤندے نیں؟ جیویں جیویں تہاڈی عمر گزردی جاندی اے، تسی اپنی آخری عمر نوں پہنچدے او، تہاڈا اللہ تعالیٰ تے ایمان پختہ ہوندا جاندا اے، تہاڈا اسلام تے، اپنے دین تے اعتقاد ہور زیادہ پختہ ہوندا جاندا اے۔ اوہ کس طرح؟ کیونکہ تسی اپنی عمر دے آخری حصے دے وچ اپنے رشتے داراں، بھین بھائیاں تے اپنے تمام دوستاں نوں آزما چکے ہوندے او کہ زندگی دے اوہناں 60-70 سالاں دے وچ کون کنا تہاڈے نال مخلص ہو کے چلیا، کون دکھ دے وچ تہاڈے نال رہیا، کون سکھ دے وچ تہاڈے نال رہیا، کیہنے تہانوں دھوکا دتا، کیہنے تہانوں عزت دتی، کیہدے نال تسی چنگی کیتی تے کیہنے تہاڈے نال اگے اس چنگیائی دا بدلہ چنگیائی نال دتا تے کیہنے اوہ چنگیائی دا بدلہ برائی نال دتا۔ ایہہ ساریاں چیزاں، ایہہ سارے نچوڑ، ایہہ سارے تجربے اس زندگی دے اس حصے دے وچ تسی لے چکے ہوندے او تے تہانوں اس ٹائم تے اپنی اولاد دا رویہ وی نظر آ رہیا ہوندا اے۔ ٹھیک اے، گھر دے وچ بہوواں آ چکیاں ہوندیاں نیں، پوتے پوتیاں، دوہتے دوہتیاں جوان ہو چکے ہوندے نیں۔ ٹھیک اے، اپنی بیٹیاں دے نال سسرال والیاں دا سلوک، اوہ وی تہانوں نظر آ رہیا ہوندا اے۔ تے اوہ سارا کجھ جدوں اکٹھا ہو جاندا اے تے اودوں تہانوں سمجھ آ چکی ہوندی اے کہ اللہ تعالیٰ توں سوا کوئی، اللہ تعالیٰ توں بغیر کوئی وی تہاڈے نال مخلص نہیں۔ کوئی ایسا نہیں جیہڑا تہاڈے نال اک لمبے عرصے تک ساتھ چل سکے۔ کوئی ایسا نہیں جیہڑے تہاڈے اچھائی دا بدلہ اچھائی نال دے سکے۔ کوئی ایسا نہیں کہ تسی اوہدے ول 4 آنے بھیجو تے اوہ تہانوں 10 روپے گھلے۔ اس لئی اوہ کوشش کردے نیں کہ فیر اللہ تعالیٰ دے نال اپنے تعلق نوں مضبوط کرن۔ اوہ کوشش کردے نیں کہ پنجے نمازاں جا کے مسجد چ پڑھن۔ اوہ کوشش کردے نیں کہ اوہناں دا زیادہ وقت فیر مسجد دے وچ گزرے، اللہ اللہ کردیاں گزرے، تے اوہ دنیاوی معاملات نوں اگنور کرنا شروع کر دیندے نیں۔ اوہ گھر دے چھوٹے موٹے لڑائی جھگڑے، فساد یا جیہڑے آپس دے وچ چپقلش ہوندی اے، اوہنوں وی اگنور کر دیندے نیں۔ اوہ سب کجھ ویکھ رہے ہوندے نیں لیکن بولدے نہیں۔ تے ایہہ ایسی اللہ تعالیٰ ولوں اک، یعنی اوہنوں کہہ لو کہ توفیق اے کہ جیہڑی تہانوں عمر دے آخری حصے دے وچ تہاڈیاں اکھاں کھول دتیاں جاندیاں نیں کہ اے انسان، توں ساری زندگی جنہاں واسطے اکٹھا کردا رہیا، جنہاں واسطے اپنے آپ نوں مشقت چ پائی رکھیا، جنہاں واسطے اپنی نینداں حرام کیتیاں، جنہاں واسطے توں اپنی بیماری نہیں ویکھی، توں سردی گرمی نہیں ویکھی، غمی خوشی نہیں ویکھی، اپنی طبیعت نہیں دیکھی، اپنی صحت نہیں دیکھی، جنہاں واسطے توں اینیاں قربانیاں دے کے ایتھے تک پہنچے ایں، دیکھ لے کہ اوہ تیرے نال کنے کو مخلص نیں تے تیرا رب تیرے نال کنا کو مخلص اے۔ اس لئی کوشش کرو کہ عمر دے اس حصے توں پہلے ہی اللہ دے نال یاری لا لو۔ تے ایہہ جیہڑے دنیاوی تعلق واسطے رشتے ناتے ایہہ ہے نیں، ایہناں نوں اک حد تک رکھو۔ ایہہ جیہڑے رشتے ناتے نیں، ایہہ کجھ وی اللہ تعالیٰ دی اطاعت توں، اللہ تعالیٰ دی فرمانبرداری توں تے اللہ تعالیٰ دے نال تعلق توں زیادہ جیہڑے نیں اوہ مضبوط نہیں ہیگے۔ سب توں مضبوط رشتہ تہاڈا جیہڑا تہاڈے پروردگار نال اے۔ پروردگار نال یاری لاؤ، ایہہ تہانوں یاری جیہڑی اے نقصان نہیں دے گی، ایہدے وچ فائدہ ہی فائدہ اے، کیونکہ سب توں وڈے نال یاری لا کے تسی عزت وی کماؤ گے تے زندگی چ سکون وی کماؤ گے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔